سننا دل دیا آنکھاں دے نال سننا سننا ابو بکر دے دو بیٹے ایک دا نام محمد دا بیٹا قاسم ابو بکر دا دوجا بیٹا نام عبدالرحمن دی بیٹی اسما اور اسما بھی جوان تے قاسم بھی جوان اے عبدالرحمن تے محمد نے فیصلہ کیتا اب آپ رشتہ نہ کر رہی ہے اور قاسم دا نکاح ہویا ہے اسما دے نال بچوں بیٹی پیدا ہوئی ہے فرما اے ابو بکر دی پڑ پوتی ہے تے ادھروں جدو امام زین العابدین دا پتر مولا حسین دا پوترا جوان ہویا تے حضرت امام زین العابدین آکھیا کہ پتر میرا نیک ہے تے دھی بھی رشتے واسطے بیگم اے دی دلہن بھی نیک ہونی چاہیے او پھر آئے حضرت قاسم دے بوے تے انہاں رشتہ منگیا ابو بکر دی پڑ پوتی دا تے پھر امام محمد باقر دا نکاح ہویا حضرت ام فرما تے حضرت امام محمد باقر دے وچوں اللہ اولاد دیتی جے دا نام انہاں رکھیا محمد جعفر کی نام رکھیا ہے اچھی بات کی نام رکھیا ہے اگلا جملہ میں تا آکھنا جے ٹھنڈ پوے جعفر نہیں آپ اپنے نام دے نال کہندے سن صادق فرمایا میں نے ابو بکر نے 2 دفعہ جنم دیتا ہے تو کہنا دشمن سن جاس نہیں آئی تو کہنا عداوت سن ایتے لوگ خاندانی دشمنی سابقت نظر نہیں بھولتے دے دے دوجی نسل ہے تو کہنا باب فدق ابو بکر نے دیتا اور رشتے پہ دے دینے اور نہیں بولتے کیوں بھائی تم کہنا انہوں نے اے نہیں کیتا میں کیا ہو آپس اندر پیار ہوگا مرنا پائے گا سچا عقیدہ صرف سنیا